جناب آپ نے اچھ دے اتوں ہے حکم دے نال لہائے گے لکھ دے جناب آپ نے اچھ دے اتوں ہے حکم دے نال لہائے گے لکھ دے جناب آپ نے اچھ دے اتوں حکم دے نال لائے گئے لکھ زینب آپ نہ اٹھ دے اتوں ہے حکم دے نال لائے گئے
آئے گئے لتی زینب آپ نے اٹھ دے توں حکم دے نال لائے گئے لتی زینب آپ نے اٹھ دے توں حکم دے نال لائے گئے